سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ ایس ٹائم اسی باغ والے سکول دے سامنے کھلوتے آں تے اج اسی گل کراں گے صوبائی وزیر تعلیم رانا سکندر حیات خان دے بارے۔ رانا صاحب نے ارشاد فرمایا ہے کہ جاندی واری استاد پکھا تے ٹوٹیاں وی لے جاندے نیں۔ بندے نوں گل سوچ سمجھ کے کرنی چاہیدی اے۔ میرا خیال اے ایہہ گل کرن لگے توں پہلے اوہناں نوں کوئی سوچنا چاہیدا سی، کوئی شرم، کوئی حیا کرنی چاہیدی سی۔ استاد ساڈے سر دا تاج نیں تے متھے دا جھومر نیں۔ استاد قوماں دے معمار نیں۔ Teacher is the builder of nation. استاد قوماں دی تعمیر کردے نیں۔ استاداں دے ہی علم دی وجہ نال اج انسان ہوا چ اڈ رہیا وا۔ انسان انجینئر، ڈاکٹر، کمپیوٹر سائنس تے کتھے کتھے پہنچ گیا وے۔ مصروف ہوراں خود آپ چور نیں تے جیہڑا چور ہووے اوہنوں سارے چور نظر آندے نیں تے چور مچائے شور۔ رانا صاحب، تہانوں پتہ وا کہ تسی 16,558 ووٹ دتے سی۔ دوجے نمبر دا امیدوار سی 39,804 تے جتن والا امیدوار سی 57,389۔ تے جناب ہوراں کداں اسمبلی چ آئے، کداں وزیر بنے تے ہن تسی کری کی جا رہے ہو؟ جے تسی سکول ویچنا چاہندے ہو، پرائیویٹ کرنا چاہ رہے ہو، غریباں دے کولوں پڑھن دا حق کھوہ لینا چاہندے ہو، تے خدارا استاداں دی تذلیل تے نہ کرو، استاداں نوں اینا ذلیل نہ کرو۔ استاد جیہڑے نیں ساڈے لئی قابل احترام نیں۔ اج تیکر اسی کسے وی استاد محترم نوں سکولاں دے وچوں پکھے لاہندیاں یا کوئی ٹوٹیاں لاہندیاں نہیں ویکھیا۔ تے جناب نے ایہہ گل کر کے استاداں دے دل دکھائے نیں تے اسی اس گل دی شدید مذمت کردے آں تے پنجاب حکومت نوں اسی منگ کردے آں کہ جے ایہو جیہا منسٹر رہے تے فیر تہاڈی بلے توں اگے چھلے ہوئی ہوئے گی، فیر تہاڈی بلے بلے ہوئے گی، تہاڈا مستقبل اندھیرے چ جائے گا۔ محترم نے کی فرمایا وا، ذرا پہلے سنو۔ اور جاتے ہوئے پنکھا اتار لینا۔ ٹوٹیاں اتار لینا۔ یہ میں غلط کہہ رہا ہوں؟ پلاسٹک والی ٹوٹی۔ بتائیں کون سے ملک کا استاد جاتے ہوئے اسکول کا پنکھا اتار کے لے جاتا ہے؟ پاکستان۔ کسی ملک کی مثال دے دیں۔ گل نوں اگے ودھاندے اسی آکھاں گے کہ استاد قوماں دے معمار نیں، قوماں بلڈ کردے نیں تے دنیا دے وچ استاداں نوں عزت تے احترام دی نگاہ نال ویکھیا جاندا ہے۔ تے ساڈے پاکستان دے وچ ساڈے پنجاب دے وزیر تعلیم جناب نے کی فرمایا وا، گل کرن لگے وی تے گل نوں اگے ودھان لگے وی بندے دا سر شرم نال جھک جاندا وا کہ جد اوہ عظیم ہستیاں جنہاں نوں اسی اوبلائج نہیں کر سکدے تے اس طرح اوہناں نوں ذلیل و خوار تے نہ کریے۔ تے اج استاد سڑکاں تے سراپا احتجاج نیں، ایہہ منگ کر رہے نیں کہ وزیر صاحب اپنے الفاظ واپس لین تے معافی منگن۔ جے نہیں منگدے تے ساڈا احتجاج جاری رہے گا۔ تے آ فیر ذرا ویکھو۔ حق مانگ لیا تھا اپنا تو کوئی جرم نہیں، دستور ہے یہ۔ ہتھکڑیاں ڈنڈے لے آیا، کس بات پہ یوں مغرور ہے یہ؟ استاد کو عزت رب نے دی، تو کون گھٹانے والا ہے؟ استاد کو عزت رب نے دی، تو کون گھٹانے والا ہے؟ تیرا ظلم بڑا اور حد سے بڑا، انجام کو جانے والا ہے۔ خاموش ہے کیوں انصاف تیرا، کچھ بول مذمت کرتا ہے؟ خاموش ہے کیوں انصاف تیرا، کچھ بول مذمت کرتا ہے؟ ہے اس کی سزا استاد کو یہ کہ قوم کی خدمت کرتا ہے۔ شرم کرو، شرم کرو۔ سٹوڈنٹ، پنجاب دے استاد کرام سارے غصے چ نیں تے بہت تپے ہوئے نیں۔ تے جیہڑا چور ہووے نا، اوہ شور مچاندا وا۔ جے آپ توں کی کر رہیا واں تے کتھوں کتھے آیا واں، ہاں جی، اوہ تے پہلے ویکھ لا۔ کوئی گل کرن لگے شرم کر لا، کوئی حیا کر لا۔ محترم، تسی فارم 47 دی پیداوار او تے گل اوہ کرو جیہڑی بندی جلدی ہووے۔ بے تکی گل کرن نال بندہ ویسے ای کوجھا لگدا وا۔ جیوے جیوے پاکستان، جیوے سوہنا دیس پنجاب۔